دوڑ جاندہ ہے حضرت سیدہ زہرا پاؤں کے بابا دے سینے تے لیٹ گئی عرض کی تھی بابا اے کون آیا ہے فرمایا بیٹی ملک الموت اسرائیل آیا عرض کی تھی بابا ساڑھے بیڑے جھی لینے آیا ہے تیرے آقا نے فرمایا بیٹی زہرا جدائیاں دا بیلا آیا گئی بیٹی تیرے بابا دا آخری بیلا آیا گیا سیدہ بابا دے سینے دے بلیٹ کے سنون لگے پہی عرض کی تھی بابا امی بھی ٹھڑ گئیاں میرا بین بھی کوئی نہیں عرض کی تھی بابا چھڑ کے نہ ہو جایا جائے میرے آقا سینے لگے رو کے فرمایا بیٹی زہرا تو جنت دی عورتوں دی سردار ہے نالے کانے جب فرمایا بیٹی زہرا بادہ کرنا ہوا قبر جو سارے تو پہلے میری اہل بیت جو تیری میری ملاقات ہوئے گی بیٹی میرے بعد سارے تو پہلے تیرے ہی بیلایا بے گا سیدہ زہرا بابا دے سینے دے لیٹ کے رو رہی نوجوانو سیدہ پردے چوئیاں اسرائیل آ گیا نال جبرائیل عرض کی تھی کملی والے اجازت ہوئے روح دی پروان دا ویلا آ گیا تیرے آقا فرما اسرائیل اللہ دا حکم پورا کرو اسرائیل جڑے ویلے نبی کریم دے سینے دے ہاتھ رکھے آؤ تیرے آقا فرما اسرائیل بڑی تکلیف پیا دینا عرض کی تھی کملی والے آؤ تو انو تے تکلیف دیتی نہیں عرض کی تھی سونے ہو جدوں میں جسمہ شروع کھیچنا ہوا انجی ہو جاندہ جی میں زندہ بکری دی کھلے اتار لئی جاوے عرض کی تھی کملی والے روح نکلن دی تکلیف بڑی ہوں دی ہے میرے آقا فرمائی اسرائیل پھر جڑی تکلیف دینی آج محمد نو دے لے میرے غلامانو تکلیف نہ دیوی نوجوانو جڑے بلے میرے آقا دی روح دی پرواز دا ویلا آیا حضرت ام سلمہ فرما دیان اما ایسا صدیقہ بھی فرما دیان جدو نبی کریم دی روح نکلن لگی فرما دیا انج دی خوشبو آئی ساری زندگیوں جدی خوشبو کا دینی سکی میرے نبی اللہم برفیق العالی پڑھ دے جا رہے اللہم رفیق العالی پڑھ دے جا رہے نوجوانوں سے میرے آقا دی روح نے پرواز کی تھی آر پہ کھڑی رحمت اللہ نے فرما دینے کہ ٹن گئے نے دلدار دلان دے تے بدنوں چکے بخارا اجڑی بستی تدری آوے کٹ دیتی جد یارا اجڑی بستی وہ نظری آوے کٹ دیتی جد یارا نوجوانوں جڑے ویلے میرے آقا دی روح پروان کی دی کی خودیاں وعدائیں آ رہی آؤ کتابہ چلی کے عذابہ اس درد نال رہے انجھے لگتا سی جو میں آؤ سامان پھٹ کے زمین پہ آ جائے گا انجھے لگتا مکانہ دیا چھتائیں اڑ جاؤں گی آؤ جڑے کھڑے سنو کدے بیٹھ نہ ہو سکے جڑے بیٹھے سنگم نال کھڑے نہ ہو سکے کئیاں دی اکھا نبی نہ ہو گئی آؤ کچھ میرے نبی دے وشان دی خبر سن کے فوتے ہو گئے اے لگیا والے چپ نہیں کریں دے کئیے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان جائیے کے پاس سے نبی کریم دا وصال ہویا سارے مدینہ طیبہ تے ارد گرد خبریں پھیل گئیاں لوگ روتے مدینہ طیبہ والے آ رہے حضرت عبداللہ بن زید اپنے کھیتانوں پانی دے رہے جوان پتر جا کے کہنے لگا پاپا نبی کریم دنیا تو پردہ کر گئے نے
صحابی رسول نے مڑ کے پتر والا نہیں ویکھے آؤ سماؤن وال وے کے عرض کر دے نہیں یا اللہ جے تیرا ماہی ٹر گیا اینا اکھیاں دا نور واپس لے لے یا اللہ میں اینا اکھیاں دا کی کرنا ہے تیرے یار دے بعد کسے اور نہ دیکھا کتنے اکھیاں دا وضو نہ ٹوٹ جائے اکھا نبی نہ ہو گیا پتر وال بھی مڑ کے نہیں ویکھے آؤ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے دیدے دل پر بیکھن کارن تے بن دل پر کیوں رکھا جنہ اکھیاں نہ دل پر دی سے تے پٹھ پون او اکھیاں میاں صاحب فرماتے نے دیدے دل پر ویکھن کر بن دل پر کیوں رکھا جنہ اکھیاں نہ دل پر دسے پٹھ پونو اکھاں صحابہ کے بار دی حالت ہو گئی یاد رکھو نبی پاک دے وصال پاک تو بعد 3 دن تک نبی پاک نو دفن نہیں کیتا گیا کیونکہ دور دور تو صحابہ نے ہونا سا 10 صحابہ آؤں نبی کریم علیہ السلام دے قریب کھلو کے نہ درود و سلام پڑھ دینے تے حضور دی تعریف کر دے تے گزر جاندے نے پھر 10 صحابہ آؤندے نے گزر جاندے نے بعض بیلی سوال کر دے نبی پاک دا جنازہ کنے پڑھایا یہ ممکن نہیں کہ نبی پاک دا جنازہ نہ پڑھایا جاوے امتی دا تے پڑھیا جاوے تے نبی دا نہ پڑھیا جاوے مگر نبی پاک دے جنازے دی کیفیت مختلف سی عام امتی دا جنازہ تے اس طرح پڑھیا جاندہ کہ لوگ کتارہ بنا کے کھڑے ہوندے نے ایک امام ہوندہ پھر اس میت دی بخشش دی دعا کی تھی جاندی تے نبی پاک دے اونے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر نبی پاک دے صدقے تے سارے اگلے پچھلے دی معافی ہونی اس واسطے حضور دی بخشش دی دعا تے نہیں نہ کیتی جا سکتی کیونکہ حضور دے صدقے تے سارے بخشے جانا اس طرح نبی پاک دا جنازہ ایسی کہ 10 صحابہ آؤندے نے نبی پاک دے قریب کھلوندے نے درود و سلام پڑھ دے نے حضور کی تعریف کر دے نے تے گزر جاندے نے اے ہی نبی پاک دا جنازہ سی آخر تے نبی پاک دی اہل بیت اطہار تے حضور دے گھر والے تے ازواج مطہرات آئے تے انہوں نے نبی پاک تے درود و سلام پڑھا ہن سوال یہ اٹھیا کہ نبی پاک نو دفن کتھے کیتا جاوے یہ مسئلہ حل کیتا حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی آپ نے فرمایا میں نبی پاک کو سنیا کہ حضور نے فرمایا سی نبی اتھے ہی دفن کیتے جاندے نے جتھے ان دا وصال ہوتا ہے عائشہ صدیقہ نے بچپن چ خواب ویکھیا کہ 3 چن ٹوٹ کے میری گودی چ ڈگ گئے اپنے ابو جی حضرت ابو بکر صدیق نے بچپن چ خواب سنایا تھے آپ نے فرمایا بیٹی کسی نے خواب سناوی نہ حضرت صدیق اکبر چونکہ خواباں دی تعبیر دے عالم تے ماہر سن آپ دی بیٹی حضرت اسماء بنت ابو بکر یہ بھی خواباں دی تعبیر دی عالمہ سے بچپن چ بیٹی نے خواب سنایا تے آپ نے فرمایا بیٹی کسی نے خواب سناوی نہ جدو نبی پاک دا انتقال تے وصال ہویا نا تے آپ نے فرمایا میں نبی پاک کو سنیا کہ نبی اتھے دفن کیتے جاندے نے جتھے انہاں دا وصال ہوندا یعنی اما عائشہ صدیقہ دا حجرہ سی جتھے نبی پاک دا وصال ہویا اے جن گنبد خضرا کہندے ہو نا اے حجرہ ہے اما عائشہ صدیقہ دا اور جتھے 70,000 فرشتہ صبح تے 70,000 فرشتہ شام جو درود پڑھنا آندے نا او حجرہ اما عائشہ صدیقہ دا او حجرہ اما عائشہ صدیقہ دا جتھے نبی پاک دی قبر انور بنی جدو نبی کریم علیہ السلام نے دفن کیتا گیا نا تے حضرت صدیق اکبر اپنی بیٹی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو فرمان لگے عائشہ یادیو خواب ایک چن آگے جدو حضرت صدیق اکبر دا انتقال ہویا تے آپ دی قبر انور نبی پاک دے پہلو چ بنی نا تے اما عائشہ صدیقہ فرما دیا میں خبر ہوگی کہ دوسرا چن بھی میرے بیڑے آگے جدو حضرت عمر فاروق دی شہادت ہوئی تے آپ دی قبر انور حضرت صدیق اکبر دے پہلو چ بنی نا تے آپ اما عائشہ فرما دیا میں خبر ہوگی تیسرا چن بھی آگے آئیو خواب سی تو نبیان اتھے دفن کیتا جاتا جتھے نبی دا وصال سے انتقال ہو
گرامی قدر حضرات، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی موجودگی چ سارے صحابہ نے جدو نبی پاک نو قبر انور چ دفن کیتا تے حضرت قسم بن عباس نبی پاک دے چچا دے بیٹے فرماندے نے میں آخری بندہ جڑا نبی پاک نو قبر انور چ رکھ کے نکلیا تے آپ فرماندے نے میں لب ہلدے ویکھے قبر وچ نبی پاک دے لب ہلدے ویکھے کن لا کے سنیا تے رب حبلی امتی دی صدا تے متواز کہ شریف والے اس تو پتہ لگ گیا کہ روح دا نکل جانا نبی دی موت دی دلیل ہے تے قبر انور چ لباں دا ہلنا تے دعا دی آواز نبی دی حیات دی دلیل ہے۔ اعلیٰ حضرت نے فرمایا انبیاء کو بھی اجل آنی ہے مگر اتنی کہ فقط آنی ہے، نبیوں بھی موت آندی ہے مگر ایک لمحے واسطے آندی ہے، بس ادھر روح نکلی تے ادھر دوبارہ واپس آ گئی۔ نبیوں نے بس اتنی دیر واسطے موت آندی ہے کہ ایک لمحے دے لمحے واسطے آندی ہے۔ توجہ ہے سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلام نبی کریم علیہ السلام نے قبر چھوئی اپنی امت بخشے دی دعا کی۔ آؤ ہن میں تھوڑے حالات اور نبی پاک دے وصال بعد دے سناوا کہ وصال پاک تو بعد کی ہویا۔ نبی کریم علیہ السلام جڑی اونٹنی تے سفر فرماندے سن جدا نام سی غدبا، بڑیاں دو مشہور اونٹنیاں نبی پاک دی، قصبہ ایک غدبا۔ وہ اونٹنی تے نبی پاک دی قبر انور کول بیٹھی گئی تے نبی پاک نو ڈھونڈ دی اداس ہو گئی نبی پاک تو نہ کچھ کھاوے تے نہ کچھ پیوے، سرکار نظری نہ آئے تو برداشت نہ ہویا تو نے مدینے دے کنویں چ چھلانگ مار کے تو جان ہی قربان کر دیتی۔ نبی کریم دا گدا جدا نام یافور سی جدے تے حضور سواری فرماندے سن، او 3 دن مدینے دی گلیاں چ پھردا تے نبی پاک نو ڈھونڈدا، حضور نظری نہ آئے تے اونے مدینہ تے آبادیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی۔ حضرت سیدنا صدیق اکبر دی حالت ہوگی کہ سارا دن مدینہ طیبہ دے باہر کھڑے رہندے نے تے روندے رہندے نے، شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے حضور دن کتھے گزارے تے رو کے فرماتے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے، میرا محبوب واپس آ جائے۔ آلے مدینے دے باہر کھڑے ہوندے نالے کہندے نے محبوب میرے آ جا، رو رو کے میں مر جاؤں، اے محبوب میرے آ جا، رو رو کے میں مر جاؤں، ڈب ہنجواں دے وچ چلے آنا، تو آویں تے تر جاواں، ڈب ہنجواں دے وچ چلے آنا، تو آویں تے تر جاواں۔ فروغ تے عمر فاروق بیٹھ کے نبی پاک دی یاداں چ روئی جا رہے تے کہن لگے یار کوئی نشانی ویکھ لئیے نبی پاک دی کچھ تے دل نو تسلی آوے۔ دروازہ کھڑکایا ام المومنین حضرت ام مامونہ رضی اللہ تعالی عنہا تے دوویں یار جا کے رو کے عرض کردے نے ماں جی نبی پاک دی کوئی نشانی بکھا دیو کہ کوئی سکون تے آوے۔ ام المومنین نے او آئینہ دکھایا جدے چ نبی پاک اپنا چہرہ انور ویکھدے سن، فرمایا اے آئینہ ہے ادھے چ نبی پاک اپنا چہرہ انور ویکھدے سن۔ دوواں یاراں نے جدوں آئینہ سامنے رکھیا تے اپنی بجائے کملی والے دا چہرہ وچ نظر آ رہا سی، انہاں دی اداسی دے عالم وچ او آئینہ ویکھدے نے چہرہ یار دا نظر ہی ہوندا کس لیول تے جا کے انہاں دی اداسی ہوے گی نبی پاک تو بعد۔ گرامی قدر حضرات حضرت ابو ہریرہ دی حالت ہو گئی
سارا دن روندے رہنا تے رات بھی نبی پاک دی یاداں چ روندے رہنا تے مدینہ دے چوک وچ بیٹھ جانا تے جیڑا گزرنا اونوں پکڑ کے پوچھنا تو نبی پاک نو زیارت کیتی سی؟ انہیں کہنا جی میں نبی پاک دی زیارت کیتی سی، انہوں چھوڑ دینا تے جے کوئی اج نبی ملنا تے انہوں بلا کے پوچھنا تو حضور نو ویکھیا سی؟ انہیں کہنا میں نبی پاک دی زیارت نہیں کیتی تے انہوں بٹھا کے کہنا چل آ میں تینوں دساں رب نے میرا ماہی کڈا سونا بنایا سی۔ او بہانے ڈھونڈ دینے کوئی او ملے جتنا یار دیاں گلاں کر گیا۔ حضرت بلال حبشی دی حالت ہوگی نبی پاک دے بعد کہ سارا دن مدینہ دی گلیاں چ روندے پھردے نے تو حضور نو ڈھونڈ دے تے نکے نکے بچیاں نو سینے لگا کے کہندے نے بیٹا کدھر حضور نو ویکھیا جے؟ کسے نو سرکار نظر ہی آئے؟ نبی پاک دا نام سن کے بچے بھی رون لگ پندے نے تے حضرت بلال فرماتے نے جو کسے نو حضور نظر ہی آئے تو مینوں بھی وکھایا جائے، مینوں بھی وکھایا جائے۔ عارف کھڑی میاں محمد بخش تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کپڑا پھٹے ہوئے تے کپڑا پھٹے تے تو رو پاؤ لگے دل پھٹے کی سینہ سجنا باج محمد بخشا کی مرنا کی جینا سجنا باج محمد بخشا کی مرنا کی جینا کیس پر شریف والے ہو ایتے غلامات جانوراں دا حال ہے کدے سوچا میرے نبی دے بعد نبی دی بیٹی زالہ پاک دا کی حال ہویا ہوئے گا او جڑی بیٹی جنہیں پل بھی کدے اپنے بابا دے بغیر نہیں گزارے آؤ نبی کریم دے بھی سال پاک دے بعد سیدہ فاطمہ زہرا 6 مہینے زندہ رہی آؤ اے نہ سمجھے آج سیدہ وڈیری ہو کے دنیا بھول گئی ہوں جدو نبی پاک دی بیٹی دے بھی سال دا بیلا آیا اس ویلے آپ دی عمر مبارک 24 یا 25 سال دی جوانی ہے نوجوانوں نبی کریم نے بھی سال دے بعد سیدہ بڑیاں بیمار ہو گئیاں دنیں بھی روندیاں رات بھی روندیاں ادھی رات میں لے آکے بابا دی قبر کلاوہ مار دیاں نلے فرما دیاں بابا میرے کلو تو آٹے پہنچ نہیں جیا جاندہ عرض کر دیاں بابا کدھرے میری زندگی لمبی نہ ہو جائے میں تو آٹے پہنچ کی میں رواں گی نوجوان مدینہ دیاں اور دیا کے کہ دیاں سیدہ یاد نے رویا کرو یا رات رویا کرو تو آڈے رونا کسے دن ساڑے کلے جے پھٹ جاؤن گئے فرما دیا لوگوں جیڑا کم مینوں لگ گیا ہے او کم کدے تینوں لگ دا تین بھی رات بن جاندہ فرما دیا لوگوں میرے ماہی ٹر گئے نے اور تک دیا سیدہ کدے دیا رام کریا کرو فرما دیا رام کتھو لگیا ماں کنانو بے کے آرام میرا داسی او محبوب بھی ٹر گئے نے اے لگیاں والے چپ نہیں کر دے کہ دیا لکھ دلا سے ٹر گئے یار چھوڑا پاؤ کے ان جائیے کے پاؤ سے نوجوانوں 6 مہینے سیدان روندیاں گزر گئے ادھر رمضان شریف دا ماہ مکرم آیا مولا علی فرما دینے جنہ رمضان المبارک دا دیاڑا فرما دینے میں بارو گھرے آیا دکھے آیا جو فاطمہ اپنے بیڑے دی صفائی پہیاں آپ کر دیاں بچیاں نو غسل پہیاں آپ کران دیاں کھانا آپ بنا رہیاں مولا علی نے فرمایا زہرا اج میں بڑا رضی ہوں
تہاڈی طبیعت سنبھل گئی ہے سیدہ نے مولا علی دا دامن پکڑیا کمرے چ لے گئی فرما دیا مولا علی ذرا بچیاں نوں نانے دے روضے تے بھیجے آج میں دو ضروری گلاں کرنیاں نے مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے نانے دے روضے تے ماں لی دعاؤں کر کے آؤ حسنین کریمین روندیاں باہر چلے گئے سیدہ دی طبیعت نسادے ہو گئی مولا علی دے سر اقدس آپ دی گودی چ رکھے آؤ تے رو کے عرض کر دیا مولا علی اجی ادھی رات ویلے میری آنکھ لگ گئی ادھی رات ویلے میرے پاپا میرے خواب چ آ گئے میں پاپا نو جفا مارے عرض کیتی بابا دیاں نال جو نہیں کری دو میں دن بھی رونی رات بھی رونی بابا یا میرے کھلی آ جاؤ یا زارن نال لے جاؤ امی بھی ٹر گئیاں ویر بھی کونی تسی بھی پردہ کر گئے ہو تیرے آقا نے سینے دے نال لایا ہو فرمایا بیٹی رونا کہ دل تیرا نہیں لگ دو دل میرا بھی نہیں لگ دو بیٹی تیاری کر لے میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا ہوں سیدہ نے ہاتھ جوڑ لے کہ سپنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولاں کتے پھر وچھڑے نہ جاواں سیدہ فرما دیا مولا علی آج میری آخری رات ہے میں اپنے پاپا کل ٹر چلی مولا علی رو کے فرمایا جا رہا ہوں اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بولیا اپنے جاؤں دیاں گلا نہ کر تیرے نکے نکے بچے نے ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی میرا پاپا بغیر گزارا کوئی نہیں عرض کر دیا ویلا تھوڑا رہ گیا تیریاں 4 وصیتاں پوریاں کر دے آج مولا علی نے فرمایا دارا بولو نوجوانوں جڑے ویلے پہلی وصیت ویلا آیا کیس پروالے کلے جا پھٹ جاندا ہے نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرما دیا مولا علی زندگی کٹھیاں گزری ہے علی تو آنے بچیاں دی ماں کدے خدمت کو تہی ہوئی بہنے اپنی فاطمہ نو معاف کر دے آجے کدے آواز ماری ہوئے میں عبادت کر دیا سنی نہ آیا میں نو معاف کرے آجے مولا علی نے فرمایا دارام انج دیاں گلاں نہ کر میں بڑا راضی آؤ نوجوان سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لائے عرض کر دیا میری دوسری وصیتیں ہوئے میں جدو میرا جنازہ لے کے جاؤ میرا جنازہ رات نو لے کے جایا آجے مینوں کدے کسے نے نہیں ویکھے آؤ میرا جنازہ بھی کوئی نہ ویکھے کوئی آنکھے نہ نبی دی بیٹی دا جنازہ پیا جاندہ ہے تیسری وصیت ویلا آیا لوگوں کے لے جا پھٹ جاندہ ہے ہاتھ جوڑ کے عرض کر دیا مولا علی جنہ دیا ماما بچپن چ ٹر جاندیاں وہ بچے نکراں چ بیٹھ کے روندے نے او دیاں دیواراں لگ کے روندیاں نے میں ٹر چلی میرا حسن روے نہ میرا حسین روے نہ میری کلثوم تے نال پیار کرے آجے میری زینب دا خیال رکھے آجے میری اولاد دیوانہ نہ لگ کے روئی میری قبر ضرور تڑپ جائے گی مولا علی نے فرمایا زارا وہ تیری نہیں میری بھی اولاد ہے فرما دیا مولا علی کل تو سنگ فرد لگے جانا ہے پتہ نہیں کو میرے بچوں نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاتی واری کھانا کھلا چلیوں بیڑا صاف کر چلیوں کربلا دی دور زلفاں چ پینی ہے میں غسل کرا کے زلفاں سوار چلیوں مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی آخری وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے عرض کر دیا مولا علی زندگی کٹھیاں گزری ہے
جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے اپنی ذرا نوں یاد رکھیا جے میری قبر تے اوندے جاندے رہیا جے مولا علی نے رو کے ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی ہے میں فقیر جیا بندہ خدمتہ نہیں کر سکیا فرمایا فاطمہ جدوں اپنے بابا کول جاویں علی دا سلام کہہ دیوی اپنے بابا نے علی دیاں شکایتاں نہ لاویں سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے ادھر حسنین روتے آگے کہنے لگی اماں اجے جائینا مولا علی نے پترانو سینے لا لیا فرمایا روتے کیوں عرض کی تھی بابا نانے دے روتے تے جا رہے ساؤں دو سونیاں شکلاں نظری آئیاں انہاں آکھیا جلدی جاؤ جا کے ماں نو مل لو ماں ٹر چلی جائیں اسا پوچھے تسی کون فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل اسی سارے نبی تو اڈی ماں دی روح لینے آیا تو پترا نے ماں اماں کہہ کے قدمہ پہ ہونٹ رکھ دیتے سیدہ دی روح پرواز کر گئی اے ماں والے ماں دے کلے اسے فریاد لے جاندے ہوئے پر مویاں والے رو رو آپے چپ کر جاندے سیدہ زہرا پاک اپنے بابا دے بھی چھوڑے نبی پاک تو 6 مہینے بعد وہ بھی وصال کر گئی ہے سوچو کہ میرے آقا علیہ السلام دے بعد دنیا دا کی حال ہویا ہوئے گا بچھوڑا نہ کسے دے پیش آوے لوگوں کسے دا یار نہ پردیس جاوے مگر یاد رکھو نبی پاک نے فرمایا حیاتی خیر لکم و مماتی خیر لکم نبی کریم علیہ السلام نے فرمایا میری زندگی بھی توڑے واسطے بہتر ہے موت بھی توڑے واسطے بہتر ہے عرض کی تھی زندگی تے بہتر ہے موت کی میں فرمایا زندگی وچ میں توڑے وچ موجود ہے توانو دین سکھا رہا تے موت دے بعد فرمایا پھر میں جدو قبر چ جاواں گا ہر جمعرات نو توڑے اعمال نامے میرے تک پیش کیتے جان گے فرمایا توڑے چنگے عمل ویکھ کے خوش ہوواں گا تے توڑے برے عمل ویکھ کے